الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان اللہ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرة عيني بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا إشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب بواز بلند درود پاک پر صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا رحمت للعالمین. سب پڑھو مل کے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا جد الحسن والحسین. حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہاناں دا خالق مالک تے رازق ہے. ساری کائنات اللہ وحدہ لا شریک دی محتاج ہے. میرا اللہ وحدہ لا شریک ساری کائنات تو بے نیاز ہے. بے حد انگنت اور لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین شفیع روز جزا سید الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ بے کس پناچ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیل انل اللہ پاک دے سارے نبی میرے نبی علیہ السلام دے تمام صحابہ آپ دی ازواج مطہرات اجداد پاک اولاد اطہار نبی دو عالم صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت تے بے حد درود و سلام. نہایت واجب الاحترام ذی وقار عالی مرتبت
قابل صد احترام برادران اسلام، اج دا پروگرام صوفی بزرگ جناب بابا عیسیٰ رحمۃ اللہ تعالی علیہ انہاں دے عرس پاک دی تقریب اور ذکر نبی پاک دی آل دا دوستان نے مختلف حوالے نال دسیا، مولا حسن مولا حسین دا، لیکن میں دونوں دے حوالے نال عرض کراں گا کیونکہ 28 سفر امام علی مقام دے بڑے بھائی، حیدر کرار دے بڑے بیٹے تو دوسرے امام حضرت سیدنا امام حسن مجتبی علیہ السلام دی یوم شہادت بھی ہے، اور یقیناً کربلا تو واپسی دے حوالے نال بھی ہے۔ تو میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا اس دعا دے نال کہ اللہ پاک ساڈی یہ حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے، اور انہاں پاکاں دے ذکر دا صدقہ ساڈی ہر مشکل آسان فرمائے، ہر غم دور فرمائے، اللہ ساڈے حال تے اپنی رحمت اور کرم شامل حال فرمائے، آمین ثم آمین۔ بلا تمہید میں اپنی ان گفتگو دا آغاز کراں گا۔ قرآن کریم چوں چند الفاظ میں تواڈے سامنے تلاوت کیتے نے، او دا ترجمہ سنو۔ پاک رب ذوالجلال نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میرے پاک رب نے ارادہ فرمایا اے میرے پاک کملی والے، میں تواڈی اہل بیت نو ہر نجاست تو پاک رکھاں گا، اور انج پاک رکھاں گا جی میں پاک رکھن دا حق ہے۔ برادران اسلام، میں اپنی گفتگو اپنے عقیدے تو شروع کرنا۔ ساڈا اہل سنت دا عقیدہ ہے جس بندے نو جو ملیا ہے، جدوں ملیا ہے اور جنہ بھی ملیا ہے، جو ملیا ہے جدوں ملیا ہے تے جتنا بھی ملیا ہے، عزت ملے، شان ملے، وقار ملے، عہدہ ملے، اولاد ملے، صحت ملے، تندرستی ملے، حتیٰ کہ قرآن ملے ہے، ایمان بھی ملے ہے، تے دین والا میرا رب ہے، ملیا میرے نبی دا صدقہ ہے۔ دین والا، تمام اچھی بولو، دین والا اللہ وحدہ لا شریک ہے، عزت، شان، وقار، عہدہ، مرتبہ، رزق، علم، اولاد، ایمان، قرآن بھی میرے رب نے نازل کیتا ہے۔ دین والا رب تے ملیا میرے پاک نبی دا، بولو نا یار، پاک نبی علیہ السلام دا صدقہ ہے۔ یہ اہل سنت دا عقیدہ ہے۔ کچھ ساڈے بیلی انج دے نے، وہ کہندے نے جڑا تسی سنی آندے ہو نا نبیاں دا وسیلہ، ولیاں دا وسیلہ، انہاں دے صدقے ملے، وہ کہندے نے کوئی کسے دا صدقہ نہیں لبدا، بس اللہ دیندا ہے تے بغیر وسیلے تو ہی دیندا ہے۔ وہ کہندے نے جی تسی جڑا آندے ہو، اسی ساڈا عقیدہ ہے وے رب دی بارگاہ چ پہلی فضیلت، پہلا مرتبہ مقبولیت دا تے عمل دی قبولیت دا میرے نبی دی نسبت ہے۔ نبی پاک علیہ السلام دی نسبت نہ ہوئے، میرے پاک نبی دا وسیلہ نہ ہوئے، نبی پاک علیہ السلام نہ تعلق نہ ہوئے، تے کعبے دے اندر بھی عبادت کرے تے اللہ قبول نہیں کرتا، تے جے نبی دی نسبت ہوئے تے جنگلاں چ بھی عبادت کرے تے رب قبول کر لیندا۔ وہ دوست کہندے نے جی اسی وسیلے دے قائل نہیں، یہ جڑا تسی سنی آندے ہو صدقہ ملیا پاک نبی دا، وہ آندے اسی قائل نہیں، رب دی بارگاہ چ مرتبہ، مقام، یہ بیلیاں دا عقیدہ ہے کہ مرتبہ ملے، مقام ملے، عروج ملے، بلندی ملے، قرب ملے، ولایت ملے، ثواب میں۔ وہ کہندے نے جی اے عمل دی وجہ تو، کی دی وجہ تو؟ نماز پڑھو تے اللہ دی بارگاہ چ قبول ہوندا ہے بندہ، روزہ رکھو تے رب دی بارگاہ چ مقبول ہوندا ہے بندہ، حج کرے تے رب دی بارگاہ رب دا ولی بندا ہے تے نیک عمل کرے تے درجات بلند ہوندے نے۔ لہٰذا نماز وسیلہ ہے، روزہ وسیلہ ہے، حج وسیلہ ہے، زکوٰۃ وسیلہ ہے، قرآن دی تلاوت وسیلہ ہے۔ میں بحیثیت الحمدللہ سنی مسلمان دا انکار نہیں کرتا، یقیناً ساڈا سنیاں دا عقیدہ ہے رب دی بارگاہ چ نماز بھی وسیلہ ہے، روزہ بھی وسیلہ ہے، حج بھی وسیلہ ہے، بالکل یہ انکار نہیں، مگر یاد رکھیا جے نماز وسیلہ ہے مگر او دے واسطے جدے کل میرے پاک نبی دی نسبت ہو۔ اگر نبی پاک علیہ السلام نسبت نہ ہوئے تے پھر نماز بھی وسیلہ کوئی نہیں، نبی پاک دی نسبت نہ ہوئے تے حج بھی وسیلہ کوئی نہیں، نبی پاک علیہ السلام دی نسبت نہ ہوئے تے کوئی عمل ہی قبول نہیں۔ رب دی بارگاہ چ عمل دی قبولیت، بندے دی مقبولیت تے قرب دی پہلی وجہ میرے پاک نبی دی نسبت ہے، پاک نبی دی نسبت ہے۔
اگر وہ نہیں مندا لکم دینکم ولی دین، او دا عقیدہ او دے نال تے ساڈا عقیدہ ساڈے نال. لیکن میں حق رکھنا وا کہ میں اپنے عقیدے دی قرآن و سنت چوں وضاحت کراں کہ نبی پاک دے صدقے ہی اللہ ساریاں عملاں نو قبول فرماندا ہے. نبی پاک دی نسبت ہوئے تے عمل قبول ہے. حضرات عزیز وقار، بلکہ میں ایک دو مثالہ عرض کر دینا. میرے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سخی اللہ دا دوست ہے. سخی، اچھی بولو، سخی اللہ دا دوست ہے. سخی جڑا اللہ دا، فرمایا او دے تے جہنم دی اگ حرام ہے. یقیناً جڑا سخی ہوئے اللہ دا دوست بھی ہے، او دے تے جہنم دی اگ حرام بھی ہے. لیکن دنیا دوتے بڑے سخی نے، بڑے مالدار بھی نے، جنہ خلق خدا واسطے پیسہ لایا، دولت لائی، مگر سخی ہے نے رب دے دوست نہیں. وہ دی میں مثال عرض کر دینا. تسی لاہور جاؤ تو اتھے ایک اسپتال ہے بڑا بڑا، جنہوں کہنے گنگا رام اسپتال. کی آندے نے؟ گنگا رام ہسپتال. وہ گنگا رام ایک ہندو سی. اس ہندو نے اپنا مال، دولت، پیسہ، جاگیر، سرمایہ انہیں ساری خلق خدا واسطے وقف کر دیتی. آج بھی اس ہسپتال چ لوگ جاندے نے، دوائی لیندے نے، دعاواں دیندے نے. وہ گنگا رام جن نے ہسپتال بنایا، جن نے اپنا مال خرچ کیتا، دولت خرچ کیتی، کسے بندے نے پوچھو کہ گنگا رام سخی ہے، وہ آکھن گے جی بڑا بڑا سخی ہے. انہیں اپنا پیسہ دولت اللہ دی راہ تے خرچ کیتا، خلق خدا واسطے وقف کیتا. لیکن یاد رکھیا جے اس سے مولوی نے پوچھو، مولوی آکھے گا گنگا رام سخی ہے. پوچھو مولوی جی گنگا رام جنتی بھی ہے؟ وہ گنگا رام اللہ دا دوست بھی ہے؟ مولوی آکھے گا نہیں. انہوں پوچھو کیوں نہیں؟ وہ آکھے گا سخی تے ہے وے، پر نبی دی محبت تو بغیر سخاوت کی تھی. گنگا رام سخی بن گیا ہے، جنتی نہیں بنے. کیوں؟ کہ او دے دل چ میرے نبی دا پیار نہیں، او دے دل چ میرے نبی علیہ السلام دی محبت نہیں. انہیں میرے پاک نبی دی اطاعت نہیں کیتی، نبی دا وسیلہ نہیں. جدو نبی دا دامن غلامی نہ ہوئے تو پھر سخی بھی ہوئے تو جنتی نہیں ہو سکتا. سامعین ذی وقار، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا کہ کعبے نو ویکھنا بھی عبادت، کعبے وال جانا بھی عبادت، ادھر نیت کرنا بھی عبادت، کعبے دا طواف بھی عبادت، کعبے دی زیارت بھی عبادت ہے. مگر یاد رکھیا جے ابو جال کعبے دے وچ بیٹھا ہوئے، کعبے نو ویندا رہے تے ثواب ہے. بندہ حج کر کے آوے، پاک نبی علیہ السلام نے فرمایا اللہ دے اپنے فضل پچھلے سارے گناہ معاف فرما. کعبے وال جاوے، حج کرے تے گناہ معاف ہوندے نے، رب دی بارگاہ چ قرب ہوندا ہے تے بندہ درجات بلند ہوندے نے. مگر یاد رکھیا جے ابو جال کعبے بوے، ابو لہب کعبے بوے، کعبے دی زیارت بھی کردے نے، مکے دے کافر، مکے دے بے ایمان کعبے دی زیارت بھی کردے نے، کعبے دا طواف بھی کردے نے، کعبے دا احترام بھی کردے نے، حتیم کعبہ چ بیندے بھی نے، ہر وقت کعبے وال ویندے بھی نے. مگر ابو جال کعبے نو ویکھے تے ثواب کوئی نہیں، ابو بکر صدیق ویکھے تے ثواب ہے. اتبا کعبے نو ویکھے تے ثواب کوئی نہیں، عمر فاروق ویکھن تے ثواب ہے. اکھ بھی ہووے، کعبہ بھی ہووے، بیت اللہ شریف بھی ہوتے ہوئے، سارے احترام بھی کر دینے. فرق کیے؟ فرق سینے چ میرے نبی دی محبت ہے. نبی نال پیار ہووے تے کعبے دا ویکھے تے ثواب ہے. نبی نال عقیدت نہ ہووے تے کعبے جاوے تم ہی ثواب کوئی نہیں ملتا. جنہوں سلطان العارفین فرمان دے نا، تم میں کدی تربوز نہیں بن دے، تم میں کدی نہیں. جویں تسی ہولی بول دیو پہ دا مطلب ہے میں انجی گلاں کر کے ٹر جا. تم میں کدی، جی میں پڑھا تو میرے نال پڑھو گے، پکی گل ہے. کئیاں بیلیاں حال بھی شیر ہی مارے نے. تم میں کدی، حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی آپ فرماندے نے پائے، تم میں کدی تربوز نہیں بن دے، سارے مل کے میرے نالا کھوئے، تم میں کدی
نہیں حالے بھی سارے بیلی نہیں بولے جنہوں اللہ نے زبان دیتی ہے باواز بلند میرے نالا کھوئے تم میں کدی تربوز نہیں بن دے پاویں توڑ مکے لے جائیے سارے مل کے آکھوئے تم میں کدی تربوز نہیں حالے بھی ہولی ہولی بول دے اچھی میرے نالا کھوئے تم میں کدی تربوز نہیں بنے دے پاویں توڑ مکے لے جائیے تے کان کدی اوے ہنسنا تھی ون پاویں موتی چوگ چگائیے تے کھارے کھو اوے کدی مٹھے نہ ہون پاویں سہ منا گڑ پائیے تے یاد رکھیا جے فرمانوے سپاں دے پتر کدی متر نہیں بن دے اچھی میرے نالا کھوئے سپاں دے پتر کدی متر نہیں بن دے سپاں دے پتر کدی متر نہیں بن دے پاویں چلیاں دودھ پہ آئیے حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ مثالاں دین دینے پہ تاکہ مسئلہ واضح ہوئے فرمان نے یاد رکھے آجے وہ ایک قصور کعبے دا نہیں معاذ اللہ مکہ دا نہیں مکہ تے پاک سرزمین بیت اللہ شریف ہے اللہ دی انوار و تجلیات دا مرکز ہے اللہ دیاں رحمتاں دا نزول ہندہ ہے مکہ دی بڑی فضیلت ہے مگر یاد رکھے آجے وہ تمہ مکہ جاوے وہ دی حالت نہیں بدل دی کیونکہ اندروں بھی کوڑا تے باروں بھی وہ دی حالت نہیں بدل دی فرماند نے جڑا یاد رکھے آجے وہ ایک کانپاں میں موتی چوگ چگدہ روے موتی دی بڑی فضیلت ہے موتی بڑا صاف تے شفاف بڑا چمکدار بڑا قیمتی ہے مگر کوے دی حالت نہیں بدل دی پاویں موتی چوگ چگے اندروں بھی کالا باروں بھی کالا کھارا کھو کدی مٹھا نہیں ہوندا کیونکہ جڑا کھارا ہووے جنہ مرضی گڑ پال ہے قصور گڑ دا نہیں وہ تے ہے ہی کھارا سب دا پتر کدی یار نہیں بنیا کدی متر نہیں بنیا کدی دوست نہیں بنیا تو خدمت بڑی کیتی پیار بڑا کیتا وہ دی بڑی تجھڑا خدمت کردہ رہا مگر سب دی حالت نہیں بدلی تیری خدمت کسے کم نہیں آئی قصور تیرے پیار دا نہیں تیری خدمت دا نہیں وہ دے اندر جڑا زہر بھری آئے ہویا ہے وہ زہر انہوں یاری لان نہیں دیندہ وہ زہر انہوں بیلی بنن نہیں دیندہ وہ دا نا کدی بھی جڑا ہے وہ یاریاں نبدیاں نہیں خدمت کرن
کرن تو پہلا پیار کرن تو پہلا انہوں دودھ پلان تو پہلا اندروں زہر کڈنا پوے گا وہ اندر زہر ہووے کدی یاری نہیں نبدی مثالاں دتیاں نے تاکہ مسئلہ واضح ہووے جویں مکہ یا اللہ جویں جڑا موتی بڑا قیمتی ہے جویں جڑا تیری خدمت دودھ بڑا پاکیزہ ہے مگر اندر دی حالت کوڑی ہووے کدی باہر دی حالت نہیں بدلی فرمان دینے پہ سلطان العارفین وہ نماز بڑی یا اللہ روزہ بڑا یا اللہ حج دی بڑی فضیلت ہے قرآن دی تلاوت سبحان اللہ نفل و نوافل بھی وسیلہ نے مگر جدے سینے دی اندر میرے نبی دا پیار نہ ہووے نبی دا بغض بھرے آئے ہووے وہ سارا قرآن بھی پڑھے تے کسے کم نہیں آتا جنی مرضی عبادت کرے اللہ دی عبادت قبول نہیں کردا او دے سجدے ضائع او دی سخاوت ضائع او دے کعبے دا طواف ضائع حج کرن تو پہلا قرآن کھولن تو پہلا سجدہ کرن تو پہلا نبی نال پیار کر لے نبی دی غلامی کر لے نبی دی نسبت ہووے پھر تیری عبادت قبول ہے اگر میرے پاک نبی نال تیری نسبت نہیں جنی مرضی عبادت کر لے ہوئے تم میں کدی تربوز نہیں بن دے سارے میرے نال آکھو تم میں کدی تربوز نہیں بن دے ہاں تم میں کدی تربوز نہیں بن دے پاویں توڑ مکے لے جائیے تو سامین زی وقار عبادت تو پہلا میرے نبی دی نسبت نبی دی محبت نہیں شادی عمل دی بڑی فضیلت رب دی بارگاہ چ بندہ عمل دی وجہ تو بلند ہوندا ہے عمل نہ ہوئے تو کوئی فائدہ نہیں اسی آنے عمل تو پہلا نبی دی نسبت ہوئے اگر صرف عمل ہی رب دی بارگاہ چ قبول ہوندا نا تے جنہ چر زندہ میں اپنی گل دا ذمہ دار ہاں پاک نبی علیہ السلام دے ایک صحابی نے غالباً حضرت اسیرم رضی اللہ تعالیٰ عنہ دا نام ہے جنہ چر زندہ میں اپنی گل دا ذمہ دار ہاں او میرے نبی دے صحابی نے جنہ ساری زندگی دی نماز پڑھی اس گل تے تو سوچی پہ گیا ہونے کہ صحابی نبی دا ہوئے تے نماز نہ پڑھے کیونکہ اسی مڑے اس گل تے کئی جڑے بندے نماز نہیں پڑھتے اس گل تے خوش ہونے لے بھی شاہ اور راتی مسئلہ کر گئے نہیں تے سانو تے نماز ہی مل گئی چھوٹ ہے جے صحابی نہیں پڑھی تو اسی کیوں پڑھیے کئی بیلی اندروں کھاتے سوچ دے ہونے نے بیلیا نماز فرض ہے نماز کی ہے عرس منانا مستحبی میلاد مستحبی مگر نماز فرض ہی نماز نہ پڑھی تو قیامت دیاڑے جواب دے میں کبیرہ گناہ ہے یاد رکھیا جے نماز معافی ملنی انہیں رب سونے نبی نو دے چھڑ دا مگر میرے نبی بھی نماز پڑھ کے دسیا پاویں میں اللہ دا حبیب رب دی بارگاہ سجدہ کرنا ساڑھے تے فرض ہے اس واسطے بیلیو نماز پڑھیا کرو مگر صحابی کیوں نہیں پڑھی ساری زندگی انہاں روزہ نہیں رکھیا ساری زندگی انہاں حج نہیں کیتا قرآن دی تلاوت نہیں کیتی وجہ کی وجہ وے حالے انہاں نے کلمہ نہیں سی پڑھیا نبی علیہ السلام جہاد تے گئے نے تو واپس آئے مدینہ شریف تے آ کے پوچھیا نبی پاک دے صحابہ تے نبی کدھر نے پتہ لگا جہاد تے گئے نے تے اوتھے کھلوتے ہی اللہ نے فضل فرمایا اوتھے کھلوتیاں میرے نبی دا پیار انہاں دے سینے چایا اوتھے کھلوتیاں کلمہ پڑھیا تے کلمہ پڑھن تو بعد نماز پڑھن دا موقع نہیں ملیا حج کرن دا موقع نہیں ملیا قرآن دی تلاوت دا موقع نہیں ملیا صرف کلمہ پڑھیا تے جا کے نبی دیاں قدمہ تو قربان ہو گئے زندگی نے انی مولت ہی نہیں دیتی کہ اگلی نماز دا ویلا آوے تے نماز پڑھن ایمان لے آندہ تے نبی دیاں قدمہ تو قربان ہو گیا او میرے نبی دے صحابی جنہوں نے زندگی اینا بھی موقع نہیں ملیا کہ نماز ادا کر سکن اللہ دی عزت دی قسم ساری دنیا دے نمازی ایک پاسے مصطفیٰ دے صحابی دا مقام پھر بھی اچھا ہے
ساری دنیا دے نمازیاں نالوں میرے نبی دے صحابی دا مقام ہے. اچھی بولو میرے نبی دے صحابی دا مقام ہے. وجہ کی ہے پوچھو مولوی نو, مولوی جی وجہ. مولوی آکھا جی نبی دے صحابی نے تے صحابی ہوندہ تلک نماز پڑھن نالتے نہیں. اگرچہ مصطفیٰ دے صحابہ نمازاں پڑھ دے رہے ساڑھے تو بہتر عمل, انہاں دا ایک عمل ساڑھے سارے عملہ نالوال ہے, مگر مرتبہ صحابیت شان صحابیت انہاں دے سجدے دی وجہ تو نہیں, انہاں دی قرآن دی تلاوت دی وجہ تو نہیں, انہاں دی عبادت دی وجہ تو نہیں. صحابی وہ بندہ ہے جڑا ایمان دیا نظران اور سونے نبی نو ویکھ لیندا ہے. ایک لمحہ زندگی دا ایمان نال نبی نو ویکھن دا مل جائے تو ایمان تے دنیا تو ٹر جائے نا. اللہ دی قسم 1000 سال دی عبادت ایک پاسے, مصطفیٰ دے صحابی دا ایک لمحہ کائنات نالو افضل, کیونکہ انہیں نبی نو تکیا ہے. انہیں نبی نو نماز دی بڑی فضیلت, مگر نبی سامنے ہون گود علی دی ہوئے تے سر انور میرے مصطفیٰ کریم دا ہوئے تے اثر دی نماز دا ویلا آ جائے, سورج جیڑا ہے وہ ڈوبدا ہوئے تے علی پاک دی گود اندر پاک نبی علیہ السلام دا سر انور ہے تے علی نے نماز نہیں پڑھی. یار نو اپنے حبیب نو اللہ دے سونے نبی نو تکیا تے علی دا نماز چھڑنا علی دی اللہ دی بارگاہ فضیلت دا سبب ہے. وہ جڑا مولوی آندہ ہے جس نماز ہی اللہ دی بارگاہ صرف ہے نا, نبی دی محبت, نبی دی عقیدت, نبی دا پیار, نبی تے ایمان, نبی دی نسبت پہلا ہوئے تے نماز قبول ہے. تے جے نبی سامنے ہوئے نماز دا ویلا ہوئے احترام نبی ادب نبی ہوئے تے علی نماز چھڑ کے دسیا نبی دا ادب کرنا نماز نالو بھی افضل ہے. تے علی پاک نے کیتا کی نماز چھڑی تے فضیلت ملی. کس وجہ تو انجھے اللہ دے حبیب سامنے تے مولا علی ویندے نے پہ دل نبی دے نظارے کولوں رج دائی. پڑھو گے میرے نال سارے آگو دل نبی دے نظارے کولوں رج دائی نہیں. دل نہیں حال میں بھی نہ کئی بندے ہل دے نے بول دے نہیں, جنہوں اللہ نے زبان دیتی ہے باواز بلاندہ کھو دل نبی دے نہیں. انہیں بندے ہوتے نیم تھوڑی آواز نہ آنا مل کے سینے دا ٹیلا ہے دل نبی دے. پڑھ بے لیا نہیں دل نبی دے. سچی پوچھو تے میں نو مزہ نہیں آ رہا. ہر بندہ میرے نبی دا غلام اچھی باواز بلندہ کھے اللہ کرے سانو یہ موقع ملے, اللہ دا حبیب سامنے ہوئے, اللہ سانو توفیق دے وے, اسی بھی آقا دی زیارت کر کے آکھئے دل نبی دے. دل نبی دے نظارے کولوں رج دائی نہیں. وہ سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں. سونا آج را ٹوپی آئی نو حلا ذرا بولے اللہ را بندہ مل کیا کوئی سے دل نبی دے دائی نہیں. ہوئے سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں. سونا اے ہو جیا جگ وچوں. تو سامین زیوک عرض کرنا پیا نمازاں بعد ویچنے, روزے بعد ویچنے, حج بعد ویچنے, اگرچہ فرض عبادت جڑی بڑی اہمیت ہے, کوئی کبیرہ گناہ چھڑنا, مگر فرضاں دی قبولیت دا سبب بھی میرے نبی دی نسبت ہے. جے نبی پاک نہ نسبت نہ ہوئے نہ روزہ قبول نہ حج قبول. وہ جڑا جننے مرضی ہندو روزے رکھ دے رہن, جنہ مرضی عیسائی روزے رکھے, اللہ دی بارگاہ جو قبول و مقبول نہیں. کیوں وہ روزہ تے رکھیا پر نبی دی محبت تو بغیر رکھے آئے.
عبادت دی وجہ قبولیت دی وجہ بھی میرے نبی دی نسبت ہے تو عرض کرنا پیا سامعین زیوکار او میرے نبی دے صحابی جنہاں دے ظاہری طور تے نامہ اعمال اندر نہ کوئی نماز نہ کوئی روزہ کیونکہ انہاں نو زندگی چ موقع ہی نہیں ملیا انہاں کلمہ پڑھیا میرے نبی نے قدماں تو قربان ہو گئے مگر پھر بھی میرے نبی دے صحابی ساری جڑا بے اج دے ساریاں نمازیاں نالو میرے نبی دا صحابی افضل ہے میرے نبی دا صحابی جے توجہ ہوئے تے عقیدے دی گل کراں ہے توجہ کیونکہ تسی سادے بندے ہو تے گل جڑی سمجھ آ جائے پلے بن لیندے یاد رکھیا جے لوگ بڑیاں تقریراں کر دیا سوشل میڈیا دوتے بھی ہون لوگ نبی دے صحابہ دے متعلق تنقید کر دے گفتگو کر دے جی فلاں نبی دے صحابی انج کیتا فلاں نبی دے صحابی انج کیتا سی کیویں منیے وہ یاد رکھے جی اسی نبی دے صحابی نو دے عمل دی وجہ تو نہیں من دے مصطفیٰ دی نسبت دی وجہ تو مننا تینوں کس پاگل نے آکھیا ہے کہ صحابیت دی افضلیت پہلی وجہ او دیاں عبادتاں نے یا او دے عمل نے نا انہاں دے عمل اگرچہ افضل نے مگر انہاں دی عزت انہاں دی شان انہاں دا وقار ہے وہ میرے نبی دے صحابی نے اساں اس نسبت دی وجہ تو مننے آ نہیں شاہ جی جے نبی دے صحابہ کو عمل انجدہ ہو جائے میں کہا جو مرضی ہو جائے پھر بھی افضل ہے پھر بھی وہ قابل تعظیم ہے وجہ اے وے کہ کیا رب نو نہیں سی پتا کہ نبی دے صحابہ تے عہد بھی جاری ہوئے گی کہ رب نو نہیں سی پتا جنگ جمل جنگ صفین بھی ہون گیا مگر رب نے پھر بھی فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک فرماندا ہے پاویں پہلا کلمہ پڑھے بعد وچ کلمہ پڑھے مہاجر ہوے انصار ہوے رب فرماندا ہے میں پھر بھی انہاں تے راضی رہنا میں پھر بھی انہاں تے راضی رہنا یا اللہ کیوں راضی ہیں انہاں دیا نمازاں انہاں تے فرمایا میں تانوں کنے آکھیا میں نمازاں وینا پیا میں تے نبی دی نسبت پیا وینا پاک نبی دی نسبت ہوئے نا تے عمل جویں دا بھی ہو جائے میرے مصطفیٰ دا صحابی ہوئے میں تاں بھی راضی ہوں اس واسطے مسلمان کدی بھی کسے نبی دے صحابی شاہ جی علی پاک نال جنگ ہوئے تاں بھی میں کیا علی پاک نال دو قسم دے بندیاں جنگ کیتی ایک او جڑے مومن نے ایک او جڑے کافر نے تے جڑے کافر نے ہوتے اگے ہی کافر تے جڑے مومن نے جویں جنگ جمل ہوئی حضرت سیدہ ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں حضرت زبیر حضرت طلحہ آئے شاہ جی پھر ان کی آنکھو گے ایتھے ذرا بولو نا حق تے کون ہے میں کہا کوئی پوچھنا لی گل لے شاہ جی ایک پاس ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی حضرت طلحہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہما ایک پاس مولا علی شاہ جی کون حق تے میں کہا سنی سوچدا نہیں جدر علی ہوئے ادھر حق ہوندا ہے جدر علی ہوئے ادھر اچھی بولو جدر علی ادھر حق کے تے شاہ جی دوجے پاسے میں کہا دوجے پاسے اسی توہین نہیں کرانگے اگرچہ حق تے علی نے اجتہادی معاملہ سرزد ہویا حق تے علی نے پر اسی نہ نبی دی زوجہ دی توہین کرانگے ام المومنین دی نہ نبی دے صحابہ دی شاہ جی وجہ میں کیا وجہ اے وے پہلی وجہ اے وے نبی دے صحابی تے نبی دی زوجہ ام المومنین نے تے دوجی وجہ اے وے جو علی کردہ سنی ہو کردے تو میں کیا علی تو نہ علی دا لینا ہے تے کم علی تو ود کے پیا کرنا ہے جی حضرت عائشہ صدیقہ آئیاں نہیں میں کیا آئیاں نہیں اسی کدوانے نہیں آئیاں تو شاہ جی پھر میں کیا پھر کی اسی سنی علی دے مننا لے جو علی پاک نے کیتا وہی سنی کرتے سیدہ دا آنا اپنی جگہ مگر جنگ ختم ہو گئی میرے پاک علی نے پاک نبی دی پاک زوجہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حفاظت نال احترام نال عقیدت نال پوری عزت اور وقار تے شان نال با حفاظت واپس مدینے گھل کے دسیا اوے نبی دا کلمہ پڑھن والیا علی نو منن والیا زوجہ رسول ہوئے تے گل نہ کری علی جو احترام کیتا تو بھی ساری زندگی احترام کرتا انہاں دا اونا اجتہادی عمل ہے مگر تیرے ذمے وے نبی پاک دی زوجہ دا احترام کر نہیں شاہ جی گل کھل کے کرنی چاہی دیئے دسو میں کیا سی نہیں ایتھے بول دے
ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਸੀਂ ਗੱਲ ਲੁਕਾਉਂਦੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਈ ਪਤਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਦੱਸਣੀਆਂ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ। ਇਹ ਤੇ ਪਾਗਲ ਨੇ ਜਿਹੜੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਲੈਂਦੀਆਂ। ਨਹੀਂ ਸ਼ਾਹ ਜੀ, ਉਹ ਮੇਰਾ ਇੱਕ ਬੇਲੀ ਹੈ ਉੱਥੇ ਲਾਹੌਰ ਹਾਈ ਕੋਰਟ ਹੈ, ਉਹ ਇਕੱਠੇ ਵਕਾਲਤ ਕਾਲੇ ਕਰਦੇ ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਬੈਠੇ تو ਕਹਿਣ ਲੱਗਾ ਸ਼ਾਹ ਜੀ ਗੱਲ ਮੁਰ ਖੁੱਲ ਕੇ ਕਰੋ ਨਾ, ਦੂਜੇ ਪਾਸੇ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਹੀ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਸੁਣਨੀ ਹੋਵੇ ਸਹੀ ਤੇ ਬੋਲਦਾ ਨਹੀਂ। ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਉਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਬਾਅਦ ਚ ਦੱਸਾਂਗਾ। ਕੁਝ 4 ਦਿਹਾੜੇ ਲੰਘ ਗਏ ਨਾ ਤੇ ਗੱਲ ਉਹ ਭੁੱਲ ਗਿਆ ਤੇ ਬੈਠੇ ਚਾਹ ਪੈ ਪੀਵੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੌਧਰੀ ਮੈਨੂੰ ਈਮਾਨਦਾਰ ਦੱਸ, ਘਰ ਕਦੀ ਅੱਬਾ ਜੀ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਲੜੇ ਨਹੀਂ? شاہ جی کئی یار میں کیا تیرے ابا جی کوئی ناراض ہوئے ہو، ان کو گال مندہ کوئی ناراضگی وہ شاہ جی گھراں چ ہو جاندیاں نے، بڑی یار ہوندا ہے۔ میں کیا تو کدی کو شاہ جی کول ہی ہوئی دا، بال کول ہی ہوندے تے میں کیا پھر چودھری جدو تیرے ابا جی تیری اما جی نو کو جا کھیا تے کی آکھیا؟ اندر شاہ جی ہن گھر دیاں گلاں باہر تیری نہ کری دی۔ اور میں کیا گل سچی ہے، تو آنے سچیاں کرو۔ میں کیا دس تیرے ابا جی تیری اماں جی نو کی آکھیا؟ وہ شاہ جی نہیں، ایک پاسے باپ ایک پاسے ماں تے ماں دیاں گلاں باہر نہیں کری دیاں۔ میں کیا چولے ہی تے ازیاں نے ماں دیاں گلاں باہر نہیں کری دیاں۔ ازواجہ امہاتہم، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو اجتہادی معاملہ سرزد ہویا، مگر نبی دی زوجہ نے مومنہ دی ماں نے تے ماواں دیاں گلاں باہر اے شریکہ کردہ ہے۔ نہیں سمجھے گل میں، اے شریکہ کردہ ہے، جمع نہیں کردے۔ اسی نبی دے غلام تے نبی دے کمیاں۔ ساڑھے نزدیک جڑا سی یہ ہو جیاں اختلافی گلہ نہیں کر دے، اسی فضیلتاں بیان کرنے ہاں، اگرچہ حق تے علی نو سمجھنے ہاں، علی کل بھی حق تے علی اج بھی حق تے، مگر دوسرے پاسے نبی دا صحابی ہوئے یا نبی دی ازواج ہوئے، اسی سکوت کرنے ہاں، اسی خاموشی اختیار کرنے ہاں، انہاں دی توہین نہیں کر دے، انہاں دی تنقیس نہیں کر دے، اسی معاذ اللہ بالکل چپ رہنے ہاں۔ ہاں ہاں جدو فضیلت دی گل ہوئے اسی کل بھی نعرے علی دے لانے ہاں، اج بھی نعرے علی دے لانے ہاں، کل بھی علی دے نعرے اج بھی علی دے نعرے، اسی تے گلی گلی کریا کریا یہی گل آنے پہ نام میں ایک نام حسین اور جلی ہے، نام میں ایک نام حسین اور جلی ہے۔ ہاتھ چوکے میرے نعرہ کیا جے وہ نام علی ہے، وہ نام نہیں یہ میرے نبی دی سنت بھی ہے۔ جدو میرے پاک نبی علیہ السلام نے خم غدیر تے حیدر قرار دیں جے ہاتھ پھڑیا، مولا علی دا ہاتھ پھڑ کے میرے نبی نے بلند کر کے فرمایا من قلت مولا فہذا علی مولا۔ نبی فرمایا جدا جدا میں مولا اودا اودا علی مولا۔ اے نبی دی سنت ہاتھ چک کے علی دا نام لینا مل کے میرے نال، بلکہ میں آکھاں گا جدا جدا نبی مولا تو ساکھنا علی مولا، علی مولا جدا جدا نبی مولا یودا۔ جدا ہاتھ نہیں اٹھیا میں نو کی آکھاں دعائی دینا، جدا آج ہاتھ چکے روزے قیامت علی تے علی دے بچے نبی دی اولاد نبی پاک کو دے واسطے ہاتھ چکے دعا کر دیں۔ اچھی میرے نال آکھیا جے من قلت مولا فہذا علی مولا، جدا جدا نبی مولا یودا یودا علی مولا، پانچ وری آکھو علی مولا، علی مولا جدا جدا نبی مولا یودا، علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا، علی ابو بکر دا بھی مولا، علی عمر دا بھی مولا، علی عثمان غنی دا مولا، علی مولا حسن دا مولا، علی مولا حسین دا مولا، علی نبی دے صحابہ دا مولا، علی ہر مومن دا مولا، جدا جدا نبی مولا یودا۔
علی مولا نام میں ایک نام حسین اور جلی ہے، وہ نام علی ہے، وہ نام علی ہے، وہ نام علی ہے، وہ نام نہیں مٹھا نہ بولو، علی دا نام ہے، وہ نام علی ہے، وہ نام علی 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 علی، وہ نام علی ہے، وہ نام علی ہے، وہ نام علی ہے، وہ نام کئی بیلیوں جو شاہ جی اسی علی دے منن والے، میں کیا تو نا نو مننے اسی علی نو بھی مننی، علی دی بات بھی مننی ہے۔ نالے یاد رکھی نبی نے فرمایا جدا میں مولا او دا علی مولا، تے علی مومنہ دے مولا نے، علی بے نمازیاں دے نہیں، علی پنگیاں تے چرسیاں دے نہیں، جیلا نماز نہ پڑے کوٹ کوٹ ملنگ بان کے بھنگ پیے تے اٹھ کے آگے یا علی، انہوں کو پھٹے موئی علی تے دے نیڑے بھی نہیں گیا، جڑے کمے توں لگائیں اے بھنگ پی کے یا علی نہیں، نماز پڑھ کے آگے یا علی۔ تے کئی جی آکن شاہ جی نہیں اسی علی دے منن والے، میں کیا گل ہوئے جو نے او جادو ہو جو سر چڑھ بولے۔ علی نے مومنہ دے مددگار، علی نے مومنہ دے مولا، تے مومن میں گننا آج بھی دنیا دوتے جتھے تانو ولی لبے گا نا وہ سنی لبے گا۔ جاؤ میرا چیلنج ہے، ایک بھی غیر سنی تانو کی تو ولی نہیں لب، کاری لبن گے، حافظ لبن گے، عالم لبن گے، بڑے بڑے ساجد لبن گے، مگر ولی ہوئے گا جڑا سنی ہوگا۔ تسی گن کے بیخ لو، غوث پاک سنی، داتا صاحب سنی، بابا صاحب سنی، خواجہ صاحب سنی، بابا فرید سنی، بلے شاہ سنی۔ ایک بولیوں نے آگیا شاہ جی ساڑھے جو ہے، میں کہا کیڑا شاہ جی؟ جھولے لال۔ کیڑا؟ جھولے لال۔ میں کہا اس نام دا بندہ دنیا تے ہے ہی کوئی نہیں۔ نہیں شاہ جی جھولے لال۔ میں کہا تے اتھے لگے پھر دیں جڑے پانگ پی کے چرساں پی کے ڈگے ان سمجھو ہی جھولے لال۔ میں کہا اس نام دا بندہ دنیا تے کوئی نہیں شاہ جی تانوں پھر پتہ ہی کوئی نہیں۔ میں کہا کیویں؟ شاہ جی جاؤ سندھ کراچی چ جاؤ، اوتھے بڑا وڈا دربار جے لال شہباز قلندر۔ ہاں میں کہا انہوں نے میں جاننا لال شہباز قلندر۔ شاہ جی پھر اس کو میں کہا انہوں نے پتا لال کیوں دے سن؟ وہ کپڑے رتے رنگ دے پاندے سے۔ کلندر دا مطلب یہ نہیں جڑا اتھے ساڑھے کلندر ہو رہے، اس کلندر دا مطلب یہ کہ جڑا بندہ دنیا تے نہ مکان بناوے نہ جیبے بڑھاوے نہ وچ پیسے پاوے، جتھے نیند آئی اتھے سو گیا، جتھو رب رزق دیتا اتھے کھا لیا، جدے دنیا تو بالکل بے رغبت ہوئے انہوں کلندر آندے نے۔ تے آپ دی روحانی بڑی اچھی پرواز لہذا مشہور ہو گیا لال شہباز قلندر۔ لیکن میں کیا نا انہوں دے بھی نہیں ہوں، اے نا نہیں شاہ جی نا کی ہے۔ میں کیا نا لیا تیرے اندر رہنا ککھ نہیں۔ میں کیا نا کی پوچھ جا کے پڑھ، آج بھی دربار دے اتے لکھے ہے کی۔ میں کیا حضرت سیدنا عثمان مروندی رحمت اللہ علیہ، انہوں دا نا جھولے لال نہیں، انہوں دا نا لال شہباز نہیں، انہوں دا نا حضرت عثمان مروندی۔ تے فرماندے نے میرے والد نے میرا نا عثمان تاں رکھیا ہے کیونکہ میرے والد نے عثمان غنی نال پیار ہی بڑا سی۔ آپ بھی قادری بزرگ نے غوث پاک دے مریداں چونے، وہ بھی سنی نے۔ ساڑھے ہو جو سنیاں دا کام کو گیا سی ماٹھے ہونے ہیں نا،
مکان جڑا خالی ہوئے پلاٹ جڑا خالی ہوئے اتھے قبضہ ہو جاندہ ہے سنیاں وہ بھی الحمدللہ اہل سنت نے جے امام بری نے تو بھی اہل سنت نے الحمدللہ رب العالمین اہل سنت جڑے نے جتنے بھی اولیاء نے سارے علی دے منن والے سارے اہل سنت والجماعت تو سامین جیوکا عرض کرنا پیا نبی دے صحابہ دی عظمت نو سلام ہے اسی نبی دے سارے صحابہ دے منن والے وہ دی وجہ سی انہاں دے عمل نہیں ویندے نبی دی نسبت وینیا اسی آل ہوئے اصحاب ہوئے ازواج ہوئے اولاد ہوئے ساڑھا سنیاں دا کی دعوے جدا پنج تن نال وہ پیار نہیں جدا پنج تن نال نہیں یار سنیوں ذرا انجی چچی بولو میرے نال جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں ہوئے جدا پنج تن نال پاویں وہ کعبے دے اندر نمازاں پڑھے پاویں جلے روز عمرے کرے تے طواف کرے روز سارا قرآن پڑھے سجدہ متھے تے لتر جٹا میراب ہوئے سینے دے اندر میرے نبی دی آل دا بغض ہوئے او دی نہ نماز قبول نہ روزہ قبول نہ حج قبول ہے جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دائت بار نہیں تے جیڑا سنیاں دا کیتا پورا ہے اوے جیڑا چون یاران دا اوے یار نہیں جیڑا چون یاران دا یار نہیں او بھی جنت دا حق دار یاد رکھے آجے اسی آل نو منی اصحاب نو منی ازواج نو منی اولاد نو منی کیوں مننے ہیں یہ بھی سن لو میرے والد کریم حضور تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمہ اللہ تعالی اللہ پاک نبی تے نبی دی آل دا صدقہ لا تعداد رحمتاں دا نزول فرمائے آپ نا پنجابی چ ایک مثال دین دے ہوندے سن بلکہ آپ ایک نا وہ شعر پڑھ دے ہوندے سن ایک تیرے دم بدلے میں سارے ٹبر دی گولی ایک تیرے دم بدلے میں سارے ٹبر دی گولی تے سو مینو سونے رب دی میں تے اچھا بھی کدی نہیں بولی ایک تیرے آپ مثال دیں دیں انسان بی بی ہوئے نا نسلی وفادار ہوئے نیک ماں دی دھی ہوئے نیک پیو دی دھی ہوئے نا تے زندگی چی ایک وری کلمہ پڑھ دی تے پڑھ کے آن دیئے میں قبول کیتا تے مالک نو من کے مالک دے گھر جان دیئے تے مالک پامیں غریب ہوئے جتیاں بھی گنڈے نا نسلی ہوئے صحیح تے پنڈ دے نمبردار چودری نو بوا نہیں لنگ دیں دی خبردار میرا بوا نہ لنگی میرا مالک گھر کو نہیں مالک دی وفادار رہن دیئے مالک دا گلا نہیں سن دی مالک گھر نہ ہوئے باہر گیا ہوئے وائی بیجی تے گیا ہوئے کام تے گیا ہوئے تے گھر بے کے کدی سورے دی خدمت کدی ساس دی خدمت کدی دیوران نانا دی خدمت کدی آن جانو چاہ روٹی پرونٹھے پکا کے دیں دیئے انہوں پوچھو تو کملی تے نہیں تو جھلی تے نہیں پاگل تے نہیں دیوانی تے نہیں کہ بھی مالک تیرا گھر کو نہیں اے تیرے کی لگ دینے وہ کہن دیئے اے میرے کچھ نہیں لگ دے اے میرے جے تیرے لگ دے کچھ نہیں تے خدمت کا دی اے مائی اے بابا اے کی لگ دے وہ کہن دیئے میرے کچھ نہیں لگ دے مگر ایک میں تینوں دساں اے راضی رہنے تے مالک راضی رہن دی اے نانا راضی ہون
تے مالک ناراض ہوندا ہے، میرا گھر برباد ہوندا ہے، میں اجڑنی ہاں، اے میرے کچھ نہیں لگدے، مگر ایک تینوں دساں اے میرے مالک دا پیو ہے، اے میرا کچھ نہیں لگدا، اے میرے مالک دی ماں ہے، اے میرے مالک دیاں بہناں نے، اے میرے مالک دے بھرا نے، اے میرے مالک دے رشتہ دار نے، تے چلیے اے مالک نہیں تے خدمت کا دی، وہ کہندی ہے میں انہاں دی خدمت تاں کرنی ہاں، اے راضی رہن تے مالک راضی رہندا ہے، اے ناراض ہو جان تے مالک ناراض ہوندا ہے، اے کلمہ میں او دا پڑھیا ہے خدمت تاں کرنی ہے، ایک تیرے دم بدلے، ایک تیرے دم بدلے۔ وہ سنیاں نے کلمہ میں کسے چودھری دا نہیں پڑھیا، کسے سردار دا نہیں پڑھیا، کسے نمبردار تے چٹھے چیمے تارڑ بیرک بھریا، تے کسے میے تے ٹوانے تے ملوانے تے پیر تے مفتی دا نہیں پڑھیا، فقیہ تے حتیٰ کے وہ ایسا کلمہ ابو بکر صدیق دا بھی نہیں پڑھیا، عمر فاروق دا بھی نہیں پڑھیا، عثمان غنی تے علی دا بھی، اللہ دی قسم اساں سنیاں کلمہ نہیں پڑھیا، اساں کلمہ پڑھیا تے آمینہ دے لال دا پڑھیا، اساں کلمہ پڑھیا تے سیدہ زہرا دے بابے دا پڑھے ہے، وہ سنیاں کلمہ نبی دا پڑھے ہے، تے نعرے کدی ابو بکر دے لانا ہے، کدی عمر دے لانا ہے، کدی عثمان تے علی علی، حیدر حیدر، یا حسن تے یا حسین آنا ہے، وہ چلیا اینا دے نعرے کیوں لانا ہے، ازی آنے چلیا اینا نو سلام تاں کرنے آ، اے راضی رہن تے مالک راضی رہتا ہی، اے راضی رہن تے مالک راضی رہندا ہے۔ اے میرے نبی دے سورے نہیں، اے میرے نبی دے دماد نہیں، اے نبی دی ازواج نہیں، او نبی دی اولاد ہی، اے نبی دے اصحاب نہیں، اسی تے تاں سلام کرنے، ایک تیرے دم بدلے نوکر سارے اساں تے ساڈا تے عقیدہ ہی بڑا، اساں تے جنوں مننے سونے نبی دے صدقے مننے، جندہ تعلق نبی نال نہیں او دا تعلق ساڈے نال بھی نہیں۔ تو سامی نے زی وکر سیتیالو اصحاب ازواج نو منیے، مگ تو قرآن آندہ پیا، اے میرے اللہ نے فرمائی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، رب فرمایا میں نبی دے گھر والیاں نو پاک رکھے ہوئے، اے میرے مولا انہاں نو کیوں پاک رکھے؟ رب نے فرمایا اس وجہ تو پاک رکھے اے میرے نبی دے گھر والے نے، اے میرے نبی دے، اے میرے نبی دے گھر والے نے، تو جدہ تلک میرے نبی دے نال ہوئے، اسی اللہ بھی ہو دا جڑا ہے، اللہ بھی ہو دے نال پیار کر دے، اسی بھی ہو دا احترام کرنے آ، تو سامین زیوکار او نبی دے گھر والے ہاں وچوں، نبی دی ازواج میں وقت نہیں ورنہ میں تفصیلی عرض کر دا، او نبی دی ازواج بھی نے، نبی دی اولاد بھی ہے، ایک یو نے جنہاں نو قرآن آندہ ہے اہل بیت و میرے نبی دی ازواج، ایک یو نے جدو میرے نبی پاک علیہ السلام نے انج چادر مبارک لے کے فرمایا، حضرت مولا علی نو بلایا، سیدہ زہرہ سلام اللہ نو بلایا، مولا حسن مولا حسین علیہ السلام بلا کے نبی نے انج چادر لے کے فرمایا، او یا رب العالمین اللہم ہاؤلائی اہل بیتی، اے میرے مولا علی میرے گھر والا، زہرہ میرے گھر والی ہے، اے حسن و حسین بھی میرے اہل بیت نے، انج نبی نے چادر لے کے فرمایا، اے سیدہ زہرہ، اے حیدر کرار، اے علی دے پتر مولا حسن مولا حسین، فرمایا یب رب ذوالجلال دی بارگاہ نبی عرض کیتا، یا اللہ اے میری اہل بیت نے، وہ سارے فرینما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، جنہوں حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ احمد رضا خان بریلوی فرماندے نے پہ تو ہے این نور تیرا سب گھرانہ نوری کا تو ہے، میں پڑھو بیلیو میرے نال اچھی میرے نال آکھو تو ہے این نور تیرا سب گھرانہ، تو ہے این نور عین
سب گھرانا تے زور لا کے آکھنا تیری نسلیں پاک میں ہے تیری پاک میں ہے بچہ بچہ نوری کا تو میرے نبی علیہ السلام دا سارا گھرانہ ہی پاک ہے میرے نبی دی ازواج پاک میرے نبی دی اولاد پاک میرے نبی دے اصحاب پاک میرے نبی دے گھر والے سارے پاک نے وہ تو سامعین زی وقار مگر بالخصوص حسنین کریمین طیبین طاہرین میرے علی دے بڑے بیٹے نبی دے بڑے نواسے جان رسول شبیہ رسول حضرت امام حسن المجتبی علیہ السلام وہ میرے نبی دے نواسے شہزادہ آل رسول سیدہ زہرا بطول دے پہلے بڑے بیٹے حضرت مولا حسن المجتبی آپ دی ولادت باسعادت ہندی ہے 15 رمضان المبارک میرے نبی دی بارگاہ شہزادیاں نو لے آیا گیا میرے نبی مسکرائے میرے نبی نے گھڑتی کیویں دتی میرے نبی نے اپنی زبان امام حسن المجتبی دے منہ وچ رکھی اے دنیا کوئی جڑا شہد چٹاندی ہے کوئی جڑا گھٹی دیندا گھڑتی دیندا ہے کوئی پانی نال کوئی شہد نال کوئی کھجور نال حسن تیری عظمت نو سلام ہے جڑا پیدا ہویا نبی دا لابے دن گڑتی لیندا ہے پیا امام حسن المجتبی میرے نبی نے فرمایا علی یا سیدی یا رسول اللہ حکم فرمایا نا کی رکھے آئی سونیا تاڑے تو سبقت کیویں لجاواں تو سائیں نہ رکھنا دسو کیے فرمایا میں پھر اللہ تو سبقت کیویں لجاواں اے دا نام ہی میرا رب ہی رکھے گا میرے نبی دے اللہ نے نام دسیا حسن حسن نہ رکھیا گیا امام حسن المجتبی او نبی دے نواسے میرے نبی علیہ السلام نے امام حسن المجتبی نے اپنے کندیاں تے بٹھایا جا رہے نے صحابی اگوں عرض کر دینے یا سیدی یا رسول اللہ اوے حسن نو جڑا کنی شان والا ہے حسن نو کنی اعلیٰ سواری ملی ہے میرے نبی مسکرا کے فرمایا اوے سواری بھی اعلیٰ ہے تے جڑا سوارے وہ بھی بڑی اعلیٰ ہے فرمایا سوار بھی بڑی اولا ہے امام حسن المجتبی سامعین زی وقار وہ حسن میرے نبی نے جڑا بلایا مولا حسن نو بلایا مولا حسین نو بلایا میرے نبی علیہ السلام وہ دعا شہزادیاں نو لوگ کی صرف چم دینے میرا نبی چمدہ بھی ہے میرا نبی سنگدہ بھی ہے میرا نبی چم دے بھی نے میرے نبی سنگ دے بھی نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل دی سمجھ نہیں آئی وہ نان نے اپنے نواسیاں نو چم دے بیکھے نے انج خوشبو لیندے سنگ دے کوئی نہیں بیکھے میرے لجپال نبی نے فرمایا وہ تانوں کی پتہ ہووے حسنین اے حسن و حسین جنت دیاں پھلاں وچوں پھل نے میں جنت دی خوشبو پیا سنگنا وا میرے نبی علیہ السلام میں بڑا مختصر کرنا پاک نبی دوویں شہزادے موجود نے میرے نبی امام حسن نو گلے لایا پھر میرے امام الانبیاء نے حسین نو گلے لایا لیکن جدوں چمن دیواری آئی میرے نبی مولا حسین دا گلا چم دینے مولا حسن دا متھا چم دینے پہ یا سیدی یا رسول اللہ گل دی سمجھ نہیں آندی یا دوواں دا گلا چمو یا دوواں دا متھا چمو میرے لجپال نبی نے فرمایا اے میرا بیٹا اے دا گلا تاں چمے آئے اے سر کٹائے گا اسلام بچائے گا اے میرا شہزادہ اے سر تے تاج سخاوت کرے گا میری امت نو بچائے گا فرمایا دو مسلمانہ گروہ صلح کرائے گا میرے نبی نے متھا چم کے دسیا اور کیڑے دو مسلمان گرو ایک پاسے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ایک پاسے مولا حسن سامعین زی وقار گل فضیلت دی ہوئے شان دی ہوئے حیدر کرار یالی دے پتر اللہ دی عزت دی قسم زمین و آسمان دا فاصلہ کھاٹے امیر معاویہ تو علی ادوں ہی چوکھے بلند نے
کوئی مقابلہ نہیں، حق تے بھی علی نے، حق تے علی دے پتر نے، مگر امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اسی تاں رضی اللہ عنہ وہ میرے نبی دے صحابی نے، انہاں دے متعلق کوئی اسی معاذ اللہ بد زبانی نہیں کردے، اگر کوئی کردہ ہے تو قیامت دے دیہاڑے آپ پہ انہوں پتہ لگ جائے گا۔ سانو ساڑھے بزرگاں آکھیا ہے امیر معاویہ صحابی رسول نے، ان کی صحابیت کا احترام کرنا، زبان کو خاموش رکھنا، سنیا اے دے چی نجات ہی، اس تو اگے نہ جائیں، گلناں چ بندہ پہ جائے تو پھر پیہاں ہونا گھٹ ہوندا ہے۔ ہمیشہ یاد رکھنا، ایک بندے نے، میں ہون آن تو پہلا سلار آلے، انہاں میاں صاحب نے مل کے آیا، بڑا انہاں چاہ خدمت کی تھی، اللہ انہاں جزا دے وے، انہاں صوفی برکت صاحب رحمت اللہ دی گل سنائی۔ ایک تے صوفی برکت صاحب رحمت اللہ دی گل، ساڑھے حافظ آباد ایک ڈاکٹر صاحب سن، او بیعت سن ایتے صوفی برکت صاحب رحمت اللہ علیہ، تے او ایتھے جمعہ پڑھن آئے، سردی بڑی تے بکل ماری ہونا، تے صوفی برکت صاحب فرمان لگے ڈاکٹر صاحب کتھوں آئے ہو؟ انہاں کہنا حافظ آباد تو آیا۔ کدھر آئے ہو؟ انہاں کہا جمعہ پڑھنا ہونا، انہاں کہا نا آج تو بعد جمعہ تو حافظ آباد پڑھنا ہے، کیونکہ جڑا پیر شبیر شاہراں دا جمعہ ہی نا اور نبی دی بارگاہ چ قبول ہوندا ہی تے نبی آپ سن دے نہیں۔ صوفی برکت صاحب کہنے لگے ڈاکٹر صاحب جمعہ حافظ آباد ہی پڑھیا کرو، پیر شبیر شاہراں دا جمعہ نبی سن دے بھی نے تے نبی دی بارگاہ چ قبول بھی ہے۔ پھر 27 سال ڈاکٹر صاحب نے حافظ آباد آنا، جمعہ والے دیہاڑے آنا، گھروں نکلنا، قبلہ والد کریم نو گڈی تے بانا، جمعہ پڑھنا، واپس چھڈ کے جانا، ڈیوٹی 27 سال انہاں دتی۔ تے اس حوالے نہ گل کی تے ایک بندہ اندنے آ گیا، میاں صاحب پہ دسن کہنے ایک بندہ آ گیا تو صوفی برکت صاحب نے کہنے لگا جا میں مناظرہ کرنا ہے۔ انہاں کہا کہا دیتے؟ انہاں کہا حضرت امیر معاویہ تے مولا حسن دے والے نا۔ انہاں کہا بھی میں نہیں کرنا جا، انہاں کہا نہیں کرو، انہاں کہا میں نہیں کرنا، انہاں کہا جا، انہاں بندوں نے کہا بھائی بیلی ان باہر لے جاؤ۔ میں جو نے کسے پوچھے حضرت تہاڈا مطالعہ سب کچھ ہے بھی ٹھیک، انہاں کہا ہے بھی ٹھیک ہے، پر میں مولا حسن تے امیر معاویہ یا حسین تے یزید دا کیوں مناظرہ کرا؟ میں مولا حسنین کریمین دی گل کوئی میں تے نہ کمانگا، اوہی کوئی غلط کہہ دے وے تے میں سننا بھی برداشت نہیں کردا۔ سامعین زی وقار، اسی امیر معاویہ نو صحابی رسول مننیا، مولا حسن فضیلت بھی زیادہ نے اور نبی دے نواسے بھی نے، اسی یہ نہ گلنا تے مناظرہ کردے ہی نہیں، صرف ایک کوئی عقیدہ سنیاں یاد رکھی، امیر معاویہ صحابی نے، مولا حسن دی شان اونچی ہے، امیر معاویہ کی صحابیت کا احترام ہے، مولا حسن کی جو ہے مصطفیٰ کی نسبت کو سلام ہے۔ اے تو اگے گل نہ کری تے اے تو بعد کو گل ہوئے، امیر معاویہ تو بعد یزید کی گل ہوئے تو بشک 10 لتر لا کے منن والے نوں کڈ ماری۔ اے تو تھلے اسی کسے نہیں من دے، صحابیت دا احترام کافی ہے، اس تو کو بعد دی گل کرے تو پھر نہیں اسی من دے۔ سامین یاد رکھیا جے امام حسن مجتبہ آپ دی شہادت زہر دین نہ لوئی، اور زہر کیویں دیتی؟ ایک حضرت آپ دی زوجہ دا نام ہوندا ہے لیکن یقینی کوئی نہیں، اللہ ہی بہتر جاندا ہے۔ خود مولا حسن نے جدوں اس حد تک زہریلا او زہر سی کہ آپ دا جگر کٹ کٹ کے الٹی نہ باہر پہ ہوندا سی، تے پھر آپ نے مولا حسین نو بلایا تے نصیحتاں فرمائیاں کہ جدوں میں دنیا تو جاواں تے ام المومنین عائشہ صدیقہ کو میں اجازت لئیے، لیکن پھر دوبارہ پوچھ لئی کہ میں نو پاک سونے نانے نے قدمہ چ دفن کرتے۔ تے مولا حسین نے عرض کی تھی جناب اے زہر دیتا کنے؟ فرمایا تو کیوں پہ پوچھنا ہے؟ انہوں نے کہا جناب قصاص قتل کرانگا۔ فرمایا جیڑا میرا گمان ہے اگر وہ درست ہے تے اللہ انتقام لین والا ہے، اگر وہ غلط ہویا تو میں بے گناہ نو قتل نہیں کروانا چاہتا۔ آپ نے کسے دا نا نہیں لیا، مولا حسین نو بھی نہیں دسیا، لہذا سانو بھی چاہیے جن نے زہر دیتا ہے وہ یقیناً ہے لعنتی، مگر کسے دا نا نہیں لیا مولا، لہذا سانو کوئی پتہ نہیں، تاریخ دیاں گلاں نے، اسی جون تک یقین کو نہیں کیوں کسے دا نا لیا۔
تے آپ دی جدوں شہادت ہو گئی تے امام حسن المجتبی دا جست اطہر جدوں سونے پاک نبی دی بارگاہ چ لے آندا نا تے ام المومنین نو پوچھیا سیدہ اجازت ہے کیونکہ اجرا سی ام المومنین دا آپ نے فرمایا ہاں میں خوشی نال اجازت پہ دینی ہے کئیاں بیلیے تھے بھی کئی روایتاں کڑیاں نے مگر سیدہ ام المومنین اجازت دیتی مگر اس وقت مروان بن حکم انہیں آکے آکھیا اگر عثمان غنی نو ایتھے اجازت نہیں تے پھر حسن بھی نہیں معاذ اللہ دفن ہون دینے اس حد تک کہ گل جنگ تک پہنچی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے آپ نے مولا حسین نو آکھیا جناب ہاتھ ویندے ہو پہ دھیان رکھیا جے مولا حسن نے فرمایا سی اگر اجازت اگر حالات انج دے ہون کہ نانے دی امت میں فساد تو بچا لینے وہ امام حسن دا پھر جست اطہر چکیا گیا اور سیدہ پاک زہرہ بطول دیا قدمہ چ دفن ہو گئے سامین زیوکار اسی مولا حسن نو بھی سلام کرنے مولا حسن نو بھی سلام تے پھر جو مولا حسین دی گل کریے انہوں نے جڑی شہادت پائیے وہ انج دی شہادت ہے کہ شہادت بھی چھپی تے حسین دی شہادت جہری ساری کائنات نبی نے فرمایا سی یہ میرے امت صلح کرائے گا دو مسلمان گروہ فرمایا سر دیوے گا تے سر کٹا کے نانے دی امت دا ایمان بچائے گا تے کربلا دے میدان اندر کئی بندے بدبخت امیر معاویہ رضی اللہ نہ لے کے یزید نو ہی بچانا چاند رہے نا یزید بچدا کوئی نہیں بالکل یاد رکھیا جے جڑے یزید دے طرفدار نے نا چوکھے وکالت کرنا لے انہوں پوچھنے پتر تو ویخ صحیح تینو انہیں لتر پہنے نا کوریج انہیں لتر پہنے نے وہ بڑا خوب کسے لکھے ہے ارے منکر ازل تو مر ذرا قبر میں چل ارے منکر ازل تو مر ذرا قبر میں چل پھر پتا چلے گا کیا حسین ہے میرا بادشاہ حسین مل کے میرے نالا کھوئی ارے منکر ازل تو مر ذرا قبر میں چل ارے منکر ازل تو مر ذرا قبر میں چل پھر پتا چلے گا کیا حسین ہے میرا بادشاہ حسین ہے مل کے آنکھوں میرا بادشاہ حسین ہے تیرا بادشاہ حسین ہے ہم سب کا بادشاہ حسین ہے میرا بادشاہ یہ بات کر گئے وہ کیا حسین خواجہ معین الدین کہ دین کی پناہ حسین ہے دین کی پناہ گج وج کیا کھو دین کی پناہ حسین ہے بنا لا الہ حسین ہے جدوں یزید نے حملہ کیتا نبی دی شریعت نو بدلنا چاہیا نبی دے احکامات نو بدلنا چاہیا اسلام دیاں حداں نو توڑنا چاہیا میرے امام علی مقام ہے آپ نے کلمے نو آکے نبی دے کلمے تے کھڑے ہو گئے پرچم اسلام نو بلند کر کے دسیا میں جان دے دیاں گا مگر جس کلمے دا میرے نبی نے پیغام دیتا ہے اس کلمے نو مٹن نہیں دیاں گا قرآن دا جڑا ہے قرآن نو بلند کران گا دین اسلام نو بلند کران گا پھر ہویا حسین دا سر قلم ہویا مگر اسلام دا پرچم بلند ہویا میرا بادشاہ حسین ہے تیرا بادشاہ بنا لا الہ حسین ہے
حق کی صدا حسین ہے، اوے میرا بادشاہ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد نہ داد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین، اوے میرا بادشاہ میرا بادشاہ، جاتے نو یزید مبارک سانو حسین مبارک، مگر پتا چلے گا جدوں قبر وچ جائیں گا ساڈا تے عقیدہ اے وے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذاب مہینا، لعنت اللہ علیکم، اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں، لعنت اللہ علیکم، دشمنان اہل بیت، یزیدیت تے لعنت، یزید دی سوچ تے لعنت، یزید دے کردار تے لعنت، یزید دے افکار تے لعنت، یزید دے جڑے وہ نظریات تے لعنت، یزید دے تخت تے لعنت، یزید دے تاج تے لعنت، یزید دے راج تے لعنت، یزید دے پیروکار تے لعنت، یزید دی قبر تے لعنت، یزید دیاں ہڈیاں تے لعنت، یزید کل بھی مردہ باد، یزید اج بھی مردہ باد، حسین کل بھی زندہ باد، حسین آج بھی زندہ باد، میرا بادشاہ حسین، میرا بادشاہ میرا بادشاہ حسین، ہم سب کا بادشاہ حسین ہے۔ تو سامعین جی عرض کرنا پیا، مگر کی جدوں یزید جڑا حکومت سنبھالدا ہے پیا، میرے امام علی مقام کو بیعت منگدا ہے پیا، میرے امام نے فرمایا میں جان دے دیاں گا مگر جڑے پلیت دی بیعت نہیں کراں گا، حسین بیعت کر لے تیرا کنبہ بچ جائے گا، تیرا خاندان بچ جائے گا، تیری جان بچ جائے گی۔ میرے امام نے فرمایا وہ میں جان دے دیاں گا، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی یان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں جھوک حسین دی، اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ مسلمانہ میرے امام علی مقام ہے، آپ نے یزید دی بیعت دا انکار فرمایا، حالات بدل دینے پہ مختصر کرنا، حالات بدل دینے پہ میرے امام علی مقام نے مدینہ طیبہ چھڑیا، چل دیاں مکے پہنچے، میرے امام نے حج نو عمرے بھی تبدیل کیتا، میرا امام دا قافلہ چلیا، سیدان دا قافلہ چل دائے پیا، چل دے ایک چٹیل میدان آیا، میرے امام علی مقام دی سواری رک گئی، پوچھیا کیڑی جگہ ہے، عرض کیتی جناب ارد نینواوے، اینو جڑے ارد ماریا کہندے نے، فرمایا دا کوئی اور نام ہوئے گا، عرض کیتی یا حسین اینو کربو بلا آندے نے۔ میرے امام سواری تو اترے نے، مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے، یہ مٹی ہے جڑی میرے نانا جان جبریل امین نے لیا کے دیتی سی، فرمایا تھے میرے بچے ذبح ہونگے، ایتھے سیدہ بطول دے شہزادے تڑپ دے رہن گے، ایتھے علی دے پتر قربان ہونگے، مگر نانے دے دین نو بلند کرانگے، اسلام دا پرچم بلند ہوئے گا۔ میرے امام نے حکم فرمایا سیدان دا جڑا خیمے لگ گئے نے، مسلمانہ مذاکرات ناکام ہندے نے پہ، 7 محرم نو نبی دی آل تے پانی بند ہویا، 10 محرم دا سورہ طلوع ہویا، میرے امام نے خطبہ ارشاد فرمایا پہچانو میں کون ہاں، میں علی دا بیٹا ماں، میں جڑا زہرا بطول دی گود بھی پلن والا ماں، نبی دے کندیاں تے سوار ہون والا حسین، جنت دے جواناں دا سردار، مگر جڑے دنیا دے کتے جنہاں نو مال دولت چاہی دا ہوئے، انہاں نو نبی دی آل دا حیا نہیں ہوندا، انہاں کیا حسین بیعت کر لے جان بچاؤ لے، فرمایا جے جان نہیں امت دے نانے دی امت دا ایمان بچانا آیا۔ مسلمانہ پھر شہادتاں شروع ہویاں، کدی مظاہر ابن حبیب جان دے رہنے، کدی وہب بن کلبی لاش جڑی قربان ہندی ہے پئی، کدی میرے ہر جان نثار ہندے نے پہ، کدی شہزادہ علی اکبر دے سینے وچ برچیاں وجدیاں نے، کدی امام قاسم تڑپ رہنے، کدی ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ، کدی حضرت غازی عباس تے بازو قلم ہندے نے پہ، کدی حضرت ننے علی اصغر دے گلے چوں میرے امام تیر کھچ دینے پہ، وہ 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں، 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں
خشک زباناں پھر بھی ود ود جاناں دتیاں انہاں غازیاں شیر جواناں تے بیت یزید قبول نہیں کیتی تک آل نبی دیاں شاناں اوے آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں میرے امام علی مقام مسلمانہ تنہا رہ گئے نے خیمے دے اندر موجود نے سید تیاری شروع کر دینے پہ امام زین العابدین حاضر ہوں دینے پہ آقا مینوں اجازت دے دیو میرے امام نے فرمایا نام میرا بیٹا تیرے وچوں نبی دی آل جاری رہے گی تو امامہ دا باپ ہوئے گا میرے امام نے علوم منتقل کیتے نے سید تیاری کر دینے پہ مسلمانہ یاجوی جدوں باپ گھروں نکل دینے وہ پتران دے نال باپانو وہ باپانو پتران نال بڑا پیار ہوندا وے عجیب محبت والا رشتہ ہے مگر پھر بھی یاد رکھی وہ تھیاں دا پیار دنیا تے اللہ نے انوکھا بنا چھڑیا ہے وہ جڑا پیار تھی نو اپنے باپ نال ہوندا وے شاید بیٹے نو نہیں ہوندا میرے امام علی مقام دی شہزادی خیمے دے اندر موجود نے میرے امام تیاری فرما رہے نے میری سیدہ سکینہ ابو نو ویکھ رہیاں نے وہ اج جدوں باپ نکلدا ہوے گا گھروں بلکہ تہاڈا اپنا تجربہ ہوے گا جدوں باپ کتے وانڈے جاون کتے دور جانا ہوے تھیاں کول اوندیاں نے عرض کردیاں نے ابو کتھے چلے ہو ابو کدوں آؤ گے ابو جی میرے واسطے فلاں چیز لے کے آیا جے تھیاں فرمائشاں کردیاں نے اوے فقط تھی اے فرمائشاں فقط باپ ہوے تے کردیاں نے جدوں باپ ٹر جاون جدو باپ دنیا تے نہ رہن تھیاں نو پچھو نہ دا کی حال ہوندا ہے اوے میرے امام دی شہزادی کربلا دے میدان اندر اپنے ابو دے کول کھڑیاں نے ویندیاں نے میرے ابو کیویں تیار ہوندے نے تھیاں پوچھدیاں نے ابو کتھے چلے ہو ابو کدوں آؤ گے ابو فلاں چیز لے کے آیا جے مگر میرے حسین دی شہزادی کوئی سوال نہیں کر دی صرف ابو نو ویندیاں نے اکھاں وچ آنسو بہا رہیاں نے میرے امام نے ویکھیا اوے جدو تھی روے باپ دا جگر چھلنی ہو جاندا ہے یا اللہ کدی کسے دی تھی نہ روئے مولا تینو سیدہ زہرا دیاں دا واسطہ میرے امام دی شہزادی سیدہ بطول دیاں پوتیاں سیدہ سکینہ جدو اکھاں وچ آنسو آئے نے اپنے ابو نو ویندیاں نے میرے امام نے ویکھیا میری شہزادی رو رہیاں نے میرا سید زمین کربلا تے بہ گئے بیٹی نو سینے دے نال لایا بیٹی دا متھا چومیا فرمایا شہزادی نہ رو نی میری بٹیا نہ رو سیدہ عرض کیتی ابو جی کیویں نہ روواں میرا علی اکبر چلا گیا ہے میں صبر کر کے بیٹھی رہی ہوں ابو میرا ویر قاسم گئے نے میں صبر کر دی رہی ہوں ابو میرے چاچو عباس گئے نے میں نو صبر دی تلقین ابو صبر کیتا ہویا ہے مگر جدو باپ بھی ٹر جائے وہ لوگوں تھیاں اجڑ دیا نے کدی باپ دے کھرے ہو دیا نے باپ نہ ہوئے وہ ویر تسلیاں دے دے لے اوے میں چلی دیا شہزادیاں نہ کوئی ویر رہ گیا ابو بھی جا رہے لے میرے امام دی شہزادی اپنے ابو دے گلے لگیاں عرض کیتی ابو مینوں اے دسو جدوں میں مدینیوں آئی سا میرے نال میرے ویر بھی سن میرے نال میرے چاچو بھی سن میرے نال ابو تسی بھی سو ہن میں واپس مدینے کیویں جانا ہے نہ میرا کوئی ویر رہ گیا وے ابو تسی بھی جا رہے ہو میرے امام نے فرمایا شہزادی اوے جدا کوئی نہ رہ جائے او دا اللہ تے اللہ دا رسول ہوندا ہے
میرے امام نے وہ صبر دی تلقین کی تھی مسلمانہ کیویں دساں وہ تھی روندی ہووے باپ کدی گھروں نہیں نکلیا حسین تیری عظمت نو سلام وہ تھی روندی ہے مگر اسلام بچان واسطے میرے امام نکل دینے سیدہ شہر بانو نو سلام کیتا بڑا مختصر کرنا وا وہ علی دیاں تھیاں نو جدو علی دے پتر نے سلام آکھیا شہزادیاں سجدے گریا یا اللہ وہ آخری ویر رہ گیا ہے اللہ ساڈا ویر قبول کر لئی میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے جدوں الوداع آکھیا مگر پھر بھی ظالمان دا ظلم ختم نہیں ہویا وہ خیمیاں نو یگاں لگ دیا نے وہ علی دیا تھیا پردے سنبھال دیا نے ایک خیمے جو دوسرا خیمہ سامان لٹیا جا رہا وے امام زین العابدین دے تھلیوں بستر کھچیا جا رہا وے ظلم ختم نہیں ہویا وہ سامان لٹ کے لے گئے ادھر کوفے وچ ڈھول وجدے نے خوشیاں منائیاں جا رہی آنے ادھر علی دی تھی نے نیزہ پڑھیا میری شہزادی سیدہ نے علی دی تھی نے نیزہ پڑھیا وہ دنیا دے ویر ویرہ دے لاشے چکھ لئی دے یار یاران دیا منڈیاں منجیاں نو موڑا دے لئی دینے وہ باپ پتر دا جنازہ پڑھدا ویکھیا پتر باپ دی منجی چک دینے دنیا تے کدی نہیں ہویا وہ جدو کربلا وچ شام پہ گئی وہ علی دی تھی ویر دے لاشے چک دیئے میری شہزادی علی دی سیدہ زہرا بطول دی شہزادی وہ نیزہ پکڑ کے ویران دے لاشیاں تے پیرا دے دیا نے مسلمانہ آخری گل کرنا وا وہ علی دی تھی پیرا دے دیا نے ایک ڈاچی سوار لگایا ہوندے فرمایا ڈاچی والیا یکے نایا وی وہ یکے نایا وی اگے زہرا بطول دیا تھیا علی دیا شہزادیاں وہ نبی دا خاندان بیٹھا ہویا ہے انہاں دے پردے دا خیال کری آواز آئی میری بیٹی میں کوئی غیر نہیں آیا میں تیرا نانا نبی آیا میری بٹیا میری سیدہ میں تیرا پیرا ویکھنے آیا عرض کی تھی نانا جی جدو میرا علی اکبر ڈگیا تسا کیوں نہیں آئے جدو میرا عباس ڈگیا جدو میرے حسین دا گلا کٹیا میرے امام الانبیاء فرمایا شہزادی ہے میں ادو خون اکٹھا کردا رہا وا سیدہ ام سلمہ ام المومنین فرماندیاں نے 10 محرم دا جدو دیگر ویلا ہویا میں خواب ویکھیا نبیاں دے سردار آئے نے زلفاں بکھریاں ہویاں نے سر تے گردو غبار لمبے سفر تو آئے نے ہاتھ وچ خون دی بوتل پھڑی ہوئی ہے میں عرض کی تھی آقا کی حال ہویا فرمایا ام سلمہ کربلا وچ آیا میرا حسین شہید ہویا میرے آقا سیدہ ام سلمہ فرماندیاں نے مینوں نبی نے وہ ایک بوتل دتی مٹی فرمایا جدو میرا پتر حسین شہید ہوئے گا یہ مٹی خون بن جائے گی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میری آنکھ کھلی میں اندر جا کے ویکھیا تو مٹی خون بن گئی پتہ لگ گیا نبی دا نواسا شہید ہو گیا ہے انا للہ و انا الیہ راجعون برادران اسلام میں اور بھی عرض کردہ مگر 11:30 ہو گئے نے اور کل دن دا پروگرام منچنا بعد بہاول نگر کولے اتھے جا کے میں بیان کرنے انشاءاللہ زندگی رہی تو ملاقات روے گی اللہ پاک اس حاضری نو قبول فرمائے پاکاں دے ذکر دا صدقہ ساڑی ہر مشکل آسان فرمائے ساڑے گناہ معاف فرمائے لکھیا جی
سود کے بارے میں روشنی ڈالیں۔ حضرات عزیز وقار، سود کسی حال میں ہو، کسی صورت میں ہو، یہ جائز نہیں ہے، نہ کوئی اس کو جائز قرار دے سکتا ہے۔ سود حرام ہے، قرآن دا فیصلہ ہے، اللہ نال جنگ ہے، اور حرام حرام کھان والا کدی بھی آباد نہیں رہ سکتا۔ سامعین ذی وقار، کوشش کرو ہر قسم دے سود، خاص طور تے جڑا مسئلہ پوچھا گیا کہ رقم دے کے اس نو رقم نو ودا کے لینا، مثال دے طور تے لکھ دیتا ہے تے آکھنا جی میں مہینے بعد یا 2 بعد تیرے کو 1,25,000 لواں گا، 3 لواں گا، یہ بھی سود دے زمرے چاندہ ہے، بالکل حرام ہے۔ پیسہ دے کے قرض جتنا دیو اتنا ہی واپس لے سکتے ہو، اس تو زیادہ اگر لو گے وہ بالکل حرام ہوئے گا۔ باقی مختلف صورتاں نے، شرائط نے، وہ علماء بہتر جان دیں، کوئی خاص صورت مسئلہ ہوئے تے عرض کراں، مگر جڑی پوچھی گئی کہ رقم دے کے اس نو بڑھا کے فکس کر کے لینا بالکل حرام ہے، یہ سود ہے۔ اللہ پاک سانو حرام تو پناہ عطا فرمائے۔ اور ایک ضروری اعلان حالے ساڈے نعت خان کی نام ہے تہاڈا؟ محمد افضل گولڑوی صاحب نے، انہوں نے کہو کہ میں 9:30 بیان کرنا سی لیکن پنڈ جنازے دی وجہ تو تھوڑا تاخیر ہوئی، انہوں نے نعت پڑھنی ہے، مہمان نے تواڈے، کوئی بندہ اٹھے نہ جن نے ذکر آل رسول سنے ہیں، مہمان دی عزت کرنی چاہیے۔ میں آپے چلا جاؤں گا، میرا سارے نو سلام ہے، جن نے میرے نال جانا ہے بس وہ بھی جاوے، باقی کسی نو اجازت نہیں۔ افضل گولڑوی صاحب تواڈے سامنے مختصر جڑا اپنے وقت دے مطابق منقبت یا نعت جو بھی پڑھتے ہیں انہاں پیار کرے بس۔